سائیر جناب ڈاکٹر عبدالوحید بجلی فراہم کرنے والا ایکشن دا بے تاج بادشاہ ہلسی نوڈل صاحب ہلسی باجو دل پریشان ہے رانے انصر باج گزارا نہیں کسی گل دا بہو ارمان ہے اودے باج انصار تے ارشد دا لوکے وکھرا ہو گیا جان ہے بڑی مہربانی مرحوم رانا انصر چمڑ دی یاد جی ایکشن دا بے تاج بادشاہ دے اگوں وی جٹ جی کھیڈو وچ بابا جی بھائی جاؤ شاہ بھائی جاؤ جی واہ ملک فیصل شہزاد ہے تے نام کیا بات جی you